شان شان دعائیں اب سردار دی کمر تے رکھڑا حسین عقل مار کے اب غازی میرا اثر چھوڑی ہوندا میری کمر تے زور ترٹ گئے اب مولا میرے رنگ میں تیرا باز آئے گزر کر دیتی ہے حال لا کے اب غازی روانی میں غریب بابا دی ہن زداروں نے دیویں تھوڑے تے ادا ہے ماں حسین علیہ السلام دی راضی ہونے او شریف زدار او کھولا قیامت منظر بھیا جڑا اے وین عزت والی ماں تے بہن دا حصہ دا ہے او شریف زدار معافی دیونا علی دی دھیاں ٹردیاں جدا حجرے دے در تے آئی ہے بھائی جان سانی وی تڑپے دیویں پکھی نو گاز لگدا ہے عقل مار کے پے فرمانے نے قاسم دی ماں قدماں دی آڑ تو محسوس ہوندا ہے میں غریب دیاں بہناں پیا دی ہے سیادہ دے تیری منت کرے نا میرے جگر دے ٹکڑے لبا یا دار تو دکھاوے قاسم دی ماں ٹکڑے نہ لکاوے میں بھیڑ آ گئی آدی اگے ماں دے زخماں تے پٹیا مرے دی رہی نوکر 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 ماں تم سونے لگ جائے علی دی عزت والی ہوندیاں تھوڑے تے راضی ہوئے نا او شریف زدارو نردا کھڑو تا بھائی جان اگلا وین او کئی نا زدارا او خبردار کرنا ہے بابا جی یقین کرائے لفظ او کھے اجازت دیو تا میں پڑھ چھوڑا رومن والے زدارو معافی دیونا بہنا ایویں آئی اندی وے ٹھکلے پاسے پانیاں دے کوئی بہن میرا دے حد چمدی ہے کوئی منہ کو سر چمدی ہے او شریف زدارو معافی دیونا جڑے میرا والے لوگ بیٹھے ہوئے اندر تو حسین دا دکھ وینا ہے عقل مار کے دن حسن او والیاں تیاری نہ کرے میں تیرا غریب بھرا گیا رومن والے زدارو حسن مسنا جلدی دے نال بابے دا سر اپنی جھولی چھچا ہے بھائی جان جڑا ہلکے دا ماتمی بیٹھے میں ماتم وجد سید آوت بھی علی نا حسین بادشاہ علیہ السلام بھرا دے سگاندی علیہ پاس وائے بھرا دا سر چاہ کے جھولی چھ رکھا ہے اکھا چون کیا دے حسن کا کھول میں حسین حسن دا دکھا وینا ہے حسین درانو ہے ہر کوئی آیا ہے میرا عباس نہیں آیا ممبر دی عظمہ دی قسم دروازے تو دکھا وینا ہے سردار میں آیا کھڑا نوکر دی مجبوری ہے سیادہ دے باس کیڑی مجبوری ہے آدھے مولا اندر میری سینی دیوال کھولے آئے نا ہلکے دا آدمی بیٹھے گا حالی ہے پیاری نہ کرے سارے زدارا کو مولا تیرا سردار میرا پیا ٹر رہا اندر تیری سینی دیوال کھولے آئے سارے عالیہ حکل مار گیا دی حسن میں تے تیری بیڑا
علیہ السلام نے عزت والے بھران کو سلام بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ سید الباوری سر تے معظم کر کے پیا تے رجب تے لولیاں کو مسلا ویلے حسین جوئیے حسین امیر بلا دنیا تے ٹر گئے واہ واہ ماتم سونا لگدا ہے ماتم سونا لگدا ہے زندگی اندر لکھ ورا کر بسم اللہ بھائی جان جوان ماتمی سوال کر کے پیا دین شاہ صاحب بیٹا بس دل امیر دی حالت ہے حال جڑ غریب دی کربلا کیا حالت ہونی ہے نہ سنائی نہ با رومن والے یادارو بہتر جان دیو بیران بیران غصہ دیتا ہے رومن والے یادارو جملے دی معافی دیو ہے ہن حسین بادشاہ نے بیران کفر پواونا شروع کیتا ہے بھائی جان پتہ نہیں کی او دی ادا لئی بیران بیران کفر نہیں پوے دے حسین رو رہی ہے رومن والے یادارو جنازہ تیار ہوئے بابا جی ہن میں سارا کرے سمرے عزت والے بادشاہ دا جنازہ لے آوے ماتمی او یقین کرائے جنازہ بیرام اچھایا ہے جدہ دروازے دے قریب آئے علی حسین دعا دے ہاتھ جائے دا حکل مار کے دے مید اللہ سلام دے حسن دے خیر ہوئے آدھی شالائی دے جنازہ والے نہیں اچھا ویڑ کر کے دے رتو کل خواب دے دیا کوئی خون دے دیا ہے آدھی میں کھنل دے اگلا بیٹ تو ہی کریں سجا جا میرے عزت والے بادشاہ دا جنازہ سی اتا کوشش کرائے بیٹر ہر زدار سرد سینے دا پرشا دے دروائے تو بسم اللہ لے گو کیوں دبا سامنے دکھائے اتھا میرا وچایا اتا سیدان دا بھلاوے سید جنازہ چاہیا نینا رومن والے یلداروں معافی دیوائے جدہ جنت البقی آئین ایک ظالم سامنے آیا دے حسین ایسا حسن کو دفن نہیں کرن دے وڑا حسین دے دکھا وین ہے سیدہ دے یا کرو پھر آئی میں دے دان آئی میں دے مدین آئی میں دے رومن والے یلداروں جنگل نہ پیا ہونی آئین سیدہ ہاتھ جوڑی کھنا جملے دی معافی دیوائے حسن پادشاہ دا کفن بجوائے ہر لدار جاندے ہک کفن دا حسین دیتے بیا پیڑی بڑا رکھائی پیڑی آدھے دائی امام کمار تر دیا لے آگ گئی آئی حسن دا دو کفن بناوے بھائی جان لیڑا ہلکے دماغ نہیں بے چھوٹ چھوئے ہتھ روکے نہیں حسن بھائی آنکھو تو بیڑ کر رہا دبا سارے اللہ نے مجلس کے لئے نیمین دی پنیو خراتے اے حسن امیر دے جنازے تیر لگے ہوئے مدینے تیر لگے جناب اپاں دے چہرے دے جلال بسم اللہ بسم اللہ زندگی اترال ہوئے میں نے تھوڑا نو کرا رومن والے ازداروں انہوں پھران دے جنازے تیر لگے انہوں جناب اپاں دے چہرے دے بابے لیے لے جلال آئی انہوں حسین ترد دودا پاس دا مہچو میں دے جڑا وینڈ کی دے رو رو گے بے فرمین نا جنگ لڑ تو مدا گالی والا میت حسین تیر وصدے پہ
جنازہ واپس بڑا لگنا چاہنا کوئی مجبوری بڑی ہے جناب ابا جنازہ روتا ہے حسین رو رو کے میں فرمائے دل تو جتنی دیر تھا پڑ سے علوم پر ساتھ ود ویسے Thank you.